یزیدیت یزیدیت اہل بیت دشمن تلانا. سب تو پہلے تمام موالیاں حلالیاں دیوانیاں مستانیاں نو ناممکن نو ممکن بناون والے دے ظہور دا، نہ لکھیاں ہوئیاں لکھواون والے دے ظہور دا، خدا دے سخت قانون نو اپنی مرضی نال تبدیل کر لون والے حسین بادشاہ دے ظہور دی مبارکباد پیش کردا. خیر مبارک خیر مبارک. بہت سونا پڑ گئے قبلہ و کعبہ بابا شفقت محسن کاظمی صاحب. مالک انہوں نے اور طاقت جرت دے دے، مالک انہوں نے زندگی کرے، مالک تاری بھی زندگی کرے، بانیان جشن نو مالک کسی دا محتاج نہ کرے، مالک ہمیشہ انہوں نے آباد و شاد رکھے. تمام بانیان دی محنت مالک قبول و منظور فرماوے، اور مالک انہوں سارا دفاع اتحاد پیار محبت قائم و دائم رکھے. مالک انہوں نے کسی دا محتاج نہ کرے. انہوں نے جتنے بزرگ عزیز فانی جہاں تو کوچ کر گن، سرکار دے ظہور دا صدقہ مالک سارے دے درجات بلند فرماوے، مالک سارے دے قبروں روشن تے منور فرماوے. نہیں تو سارے دے جتنے بزرگ عزیز فانی جہاں تو کوچ کر گن، سرکار دے ظہور دا صدقہ مالک سارے دی قبروں روشن تے منور فرماوے. جو نیک دعائیں لے کے آئے ہو تہاڈیاں ساڈیاں سارے دیاں نیک دعائیں میرے مرشد حسین دے اور سرکار باب الحوائج شہنشاہ وفا مرشد عباس دے ظہور دا صدقہ مالک کو سارے دیاں پوریاں فرماوے. مالک اس سخت دور ہر شریف دی عزت محفوظ رکھے. خصوصی دعائیں میرا مالک سارے بار میں آقا دا جل ظہور فرما، ہادی مادی دا جل ظہور فرما، حجت القائم دا جل ظہور فرما. یہ دوش رسالت ہے کہ شبیر کا مسکن ایڈا وڈا پنڈال ہوئے، ایڈی وڈی دنیا ہوئے، ایڈا وڈا رش ہوئے، ایڈے وڈے لوگ ہوئے تے بات بندہ آکھے بھی تسا بولو، اے نہیں آکھنا چاہیے. جو کوئی آ ہی گئے نے کافی ہے، بس چپ کر کے سنو، کوئی بولنا چلنے دی لوڑ نہیں، بس دل چ جڑا کچھ بولنا ہوئے ہولی ہولی بولنا بنا ہے. یہ دوش رسالت ہے کہ شبیر کا مسکن زہرا کا یہ فرزند کہاں پہنچ گیا ہے. میں ذاکرہ توڑے نال جھیڑا لایا ہوا ہے، بولو جی تے توجہ کرو جی تے واہ واہ تے سبحان اللہ. کی لوڑے آپ پڑھو تے بولی جاؤ، مجمع نو بلانے دا کی فائدہ. یہ دوش رسالت ہے کہ شبیر کا مسکن زہرا کا یہ فرزند کہاں پہنچ گیا ہے. جس جگہ حیدر کے جوانی میں قدم تھے، شبیر تو بچپن میں وہاں پہنچ گیا. حسین بادشاہ، حسین انما، حسین مصطفیٰ، حسین لا الہ، نعرہ تکبیر. اچھا تو اگر محسوس نہ کرو تے ناراض ہی نہ ہو، میں مہاجر تے آئے جڑا مائک ہے نا اے مین دیو، چونکہ آئے ایک ہے اے تے ایک او رال جاسی نا کڑکار ماچ جاسی نا. آئے جڑا گھٹ آواز گھٹ آواز گھٹ آواز جیڑی او دے آواز نو ای دے کوئی نہیں، جیڑی ای دے او دے کوئی نہیں، تے رلال بھی چنگی گال نہیں. ہاں دے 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 پاپا بڑے اور پدو پدو لائے تے دیو چور دیو سے مین دیو ایتھے نال لاؤ. نعرے آپ پہ لگ دے جامنے ضروری ہے بھی مائک تے لامنے نے، وہ اثر ہی سارا پٹیندہ پہ نعرہ ایڈی اونچی آواز نہ لیندہ ہے بھائی ذاکر دے آواز آئے دیکھو بس ٹھیک آپ پہ فیٹ کداں ہی تو ہو جاسی. سر تسا میرے جتنے سیانے ہو وہ تو موڑ ممبر تے نہ آ جاؤ آئے دیکھو. ہاں ہوں ٹھیک ہے، آئے رولا آئی بچ علی علیہ
منکراں دا میں سنگ لیا ہے منکر دا جیون کر تنگ لیا ہے آواز ان ہر نو سنی دی پئی ہے اس بندے تو میں مانگ لیا ہے ایک قطع آئے میں تے کھلوتے بنایا ہے کہ آج جشن ہے ناممکن نو ممکن بناون والے دا تے آج بندہ ترلے کرے بھی بولو کیا ہی لوڑ ہے جیڑے آئے بیٹھے نے اے گھروں ٹرن تے بولنے لگے نے تے جیڑے ویلے دے بیٹھے نے سے ویلے دے بول دے پہنے بھامے ذاکر نہ نہیں بولیں آپس ہی تے بولیں دے پہنے جڑے حسین بادشاہ دے جشن چاہے بیٹھے انشاءاللہ ہمیشہ خوش رہنا انشاءاللہ مالک انہوں نے کسی دا محتاج نہ کرے بہت مشکل جا دور ہے بہت اوکھا جا دور ہے اس دور ہے تے بندے اپنی ذاتیاں خوشیاں دے وچ شامل نہیں ہوندے ایڈی وڈی گرمی تے پھر ایڈا وڈا اوکھا دور تے پھر ایڈا وڈا مجمع اے میرے حسین بادشاہ دے کرم دا نتیجہ ہے اعوذ باللہ السمیع من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین بلند صلوات کیمرے والے صاحبان کچھ تھوڑا گھنا تساں بھی حرکت کرو پچھلا پنڈال نظر نہیں پیا ہوندا کوئی ایک دا اودے کار چھوڑو چنگی گل ہے کسے ویلے اودے کار چھوڑیا اے نے بھی ایک طرح تے کھڑا رہے ایدے کو بندہ ویکھیا ایدے ویکھیا جڑے ڈھیر بولن اس لے ایدے دے شاباش باشا حیدری وسلام على أشرف الأنبياء والمرسلين الذي قيل في شأنه وما ارسلناک الا رحمت للعالمین درود پاک وسلام علی علی ابن ابی طالب رال بلا کل غالب امام المشارق والمغرب و امام متقین مکان تے دار ٹھہیں دے پہ آئے
مکان تے در کہندے پیا مکان تے در مکان تے در کہندے پیا خدا دا گھر بھی سجے دے پیا منافقہ کو تا اج موت آسی جو جشن شبیر منائے دے پیا بڑی مہربان بہت شکریہ ایڈی بڑی داد حد ہو گئی ہے کمال ہوگی بھی پورے پنڈال چ داد ہے اگے تو ایک دوے نال بلندے بلندے نال پرج دے دنیا تے عسکری دا ہن عکاس بھیج دے میرا اللہ دنیا تے عسکری دا ہن عکاس بھیج دے میرا اللہ مہربانی کر ہن دنیا تے عسکری دا ہن عکاس بھیج دے الحمد بھیجی ہے تا ہن وناس بھیج دے بیعت دا وقت خیال ہے ذہن یزید وچ مادی کو حالی دے رہے تا عباس بھیج دے مہربانی اے جڑی میں فرمائش موڑ آکھن دی کدے نہیں سنی ہاں جڑی ہولی جو ایک دو بندے آکھن موڑ پڑھیا ایسا ہے ہاں موڑ پڑھن دا تے انج نہ بندے کری آکھے نہ جھٹکے نہ موڑ پڑھو سائیں ہاں اچھا حالا سائیں لے بھائی ٹھیک ہے سائیں سائیں میں بھی سائیں تساں بھی سائیں میں پرساں سن سو جے تائیں دنیا تے عسکری دا ہن عکاس بھیج دے الحمد بھیجی ہے تا ہن وناس بھیج دے بیعت دا وقت خیال ہے ذہن یزید وچ چلو مادی کو حالی دے رہے تا عباس عباس بھیج دے دور پیالی آؤ جڑا آؤ کیمرے والا نا آؤ تو اٹھی میں نا بھائیا اوتھے ہے کوئی آؤ اس کیمرے دے ہے کوئی اپر ایس پاس دو انا ککڑ اے پر لائے جامی اے بمامی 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 بما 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 ایتھے رکھے بس با ٹھیک ہے اتھائی رکھے ہلے نا اتھائی رکھنی ہے لائٹ میرا پتر حلامنی نہیں بس اتھائی لائٹ رکھنی ہے دور ذہنوں سے تیرگی کر لو میرا پتر لائٹ اتھائی رکھے دور دور ذہنوں سے تیرگی کر لو دور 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 بہت دور دور ذہنوں سے تیرگی کر لو دور دور ذہنوں سے تیرگی کر لو ذکر حیدر سے روشنی کر لو جی رہے ہو اگر بغیر حب علی تو اس سے بہتر ہے خودکشی کر لو بڑی مہربانی بہت شکریہ آئے کیمرے والے کچھ حرکت کیتی ہے جیڑے بندے نہ بولنے والے انہیں تے لائٹ پئی ہے وہ بولنے لگ پہ میں ضروری ہے مخلوق دے مخاطب ہونا کیمرے والے دے مخاطب میں مجمع پہ بولیندا پہ بڑا کچھ حرکت کیتی کرو ہاں میں چپ کر دے کھڑوتا رہے بس بندہ ہکے تھا رہا تھے سونا جشن شبیر منا کے
سونا جشن شبیر منا کے سونا جشن شبیر منا کے سونا جشن شبیر منا کے شبیر منا کے سونا جشن شبیر منا کے سونا شبیر منا کے موالیاں نو چین آ گیا سونا جشن شبیر منا کے سونا جشن شبیر منا کے کے موالیاں نو چین آ گیا نعرے اونچے اونچے علی دے سنا کے نعرے اونچے اونچے علی دے سنا کے موالیاں نو چین آ گیا مہربانی یا علی کوئی کچھ آکھن دی لوڑ ہی کوئی نہیں ہاں صرف سن دے آؤ صرف سن دے آؤ علی دے بطول دا پیارا آ گیا بخشش ساڈی دا سہارا آ گیا علی تے بطول دا پیارا آ گیا بخشش دا سہارا آ گیا آکھے فطرے سپرانو ہلا کے آکھے فطرے سپرانو ہلا کے موالیاں نو چین آ گیا مہربانی یا علی صرف سندا ہونا ہے حسن دے ویر دا نیرا لاندا اللہ دے نبی تے ولیاں دا ہے ناز حسن دے ویر دا نیرا لاندا اللہ دے نبی تے ولیاں دا نا حسن دے ویر دا نیرا لاندا اللہ دے نبی تے ولیاں دا نا اندے ویریاں دا جگر جلا کے اندے ویریاں دا جگر جلا کے موالیاں نو چین آ گیا موالیاں نو سن دے آؤ ایک نکی جی گل ہور سن لو موڑ ایک میں وڈی ساری گل کرنی ہے جشن امیر دے چن دا منائی جا منائی جا منائی جا جشن امیر دے چن دا منائی جا منائی جا منائی جا جشن امیر دے چن دا منائی جا منائی جا منائی جا جشن امیر دے چن دا منائی جا منائی جا منائی جا مولا علی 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 بولو بولو سخی شعباد کلندر ماست جشن امیر دے چن دا منائی جا منائی جا منائی جا جشن امیر جشن دا منائی جا منائی جا منائی جا اج جشن منا کے اونچے اونچے نعرے لا کے اج جشن منا کے اونچے اونچے نعرے لا کے تو بھی جنت دا ٹکٹ کٹائی جا کٹائی جا کٹائی جا کٹائی جا بڑی مہربانی مالک پہ فرمائندہ ہے جبریل ہی میرے ولوں اج تینو چھٹیے جا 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 جبریل میرے ولوں اج تینو چھٹیے جشن شبیر وچ تیری ڈیوٹی ہے جبریل میرے ولوں اج تینو چھٹی ہے جشن شبیر وچ تیری ڈیوٹی ہے چاویں عزت دے ود باقی ہر کم چھڈ چاویں عزت دے ود باقی ہر کام چھڑ جا کے علی دے تو لال نو کھڑائی جا کھڑائی جا کھڑائی جا کھڑائی جا جشن امیر دے چن دا منائی جا منائی جا منائی جا جشن امیر دے چن دا منائی جا منائی جا منائی جا جشن جیجنا نا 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 جان کے بسم اللہ علی ایک قصیدہ سرکار دی شان دا میری اپنی پسند دا سنو تے او سننا چپ کر کے بول کے نہیں سننا ایک بار بن کے ویکھ لے جھلا حسین دا ایک بار بن کے ویکھ لے جھلا حسین دا
واجب ہے انبیاء تے واجب ہے انبیاء تے تولا حسین دا ایک بار بن کے ویکھ لے جھلا حسین دا جھلا حسین دا جھلا حسین دا جھلا حسین دا کیڑا حسین رزق شعور دیندا ہے قدرت دا ناز ہے رزق شعور دیندا ہے قدرت دا ناز ہے بندیاں کوئی دی لوڑ ہے اے بے نیاز ہے تیری بساط کیا ہے اللہ حسین دا بڑی مہربانی بس میں سننا ہے یا علی کیڑا حسین منگدا ہے سجوی روشنی ایدی جبین تو ایدہ لباس یادہ ہے کھل دے برین تو پشتے رسول پاک مصلی حسین دا پشتے رسول پاک مصلی حسین دا جڑن دا کوہتور تے جلوہ ویکھیا موسیٰ بار بار التجا کیتی مالک وہ جلوہ وات وکھا وہ جلوہ ایک باری وات وکھا وہ کوہتور والا جلوہ وات وکھا مالک وہ جلوہ وات وکھا ایک لمحہ ہو جایا ایہو وقت آیا تے مالک نے ارشاد فرمایا پوری پیا کریندا میں آرزو تیری پوری پیا کریندا میں آرزو تیری پوری پیا کریندا موسیٰ نے عرض کیتی مالک تو جلوہ بھی کھا جڑے میرے لئے توجہ کیتی بیٹھے ہو موسیٰ نے عرض کیتی مالک اوہ جلوہ بھی کھا وہ جڑا کوتور تے بھی کھایا ہوئی نا مالک پہ فرمائندہ ہے پوری پیا کریندا میں آرزو تیری تے کوئے شوق ہاں کے زیارت کرے میری ونج دیکھ گھر علی دے تجلا حسین دا ونج دیکھ گھر علی دے تجلا حسین دا بے نیاز خالق دا ارشاد ہویا ہے میرا حبیب میرا سونا میرا مٹھا میرا ولیل دی زلفالا میرا کالی کملی آلا میرا سونا تے بہت سونا محبوب جی مالک ایک جگہ جے دیکھن جلوں ایک تھارا دیکھن چلیے مالک کو نمی بنی ہے مالک فرمایا نمی بنی ہے مالک تو ہے خالق جڑے لے ہر شے خالقی تو کیتی ہے تو کیڑی جگہ ہے جڑی تو میرے نال دیکھن پہ میں نے مالک فرمائندہ ٹھیک ہے میں خالق ہاں پر جگہ نمی بن گئی ہے خالق ہمیں جہان بنایا ہے میں مگر تخلیق وچ حسین ہے کچھ اتنا باہنر دیتا ہمن کہ میں بھی مولا حسین دا بے تھا ہمان کے میں مولا حسین دا میرے تے بڑی سخت جی فرمائش ہے نہ سنایا منا کافی سارے بندے مگر میں انہوں نے راجے نہیں آمان دے منا انہوں نے آکھیا بے سانو ایک نعت ضرور سنا منی ہے اگر توڑے سارے دا موڈ ہوئے نعت شریف سنا مچا جی جی یا لیا
صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سارے آنکھوں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کرم کر دے میری آقا عرش عظیم دا صدقہ بنا بگڑی اساں سب دی اس در یتیم دا صدقہ آکھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ یہ کون آیا جدے آئیں بہاراں مسکرا پیاں محمد مصطفیٰ آئے کیڈا منی کھڑا ہے محمد مصطفیٰ آئے تے غاراں مسکرا پیاں یہ کون آیا سرکار دا جشن ہے تے مصرع بڑا عجیب ہے بڑی خوش بخت سیدہ چی او سواری کملی والے دی او سواری کملی والے دی جے منن تے آوے تے ایڈی لمبی ڈاچی تے ایڈی لمبی ڈاچی دے ناکے چ ایڈی لمبی مہار بڑی خوش بخت سیدہ چی او سواری کملی والے دی سواری کملی والے دی تے حلیمہ نے جدو پھڑیاں مہاراں مسکرا پیاں یہ کون آیا جیڑی ڈاچی تے نبی سوار ہو جاوے او دے ناکے چ جیڑی مہار ہووے او اے دے صدقے ہس پوندی ہے تے جیڑا نبی دی زبان چوس کے پڑے بڑے او دے نالی کدے پیار کر لیا کر کے دا مہاراں چومنا ہے تے مہاراں چومی رکھنا ہے تے جے نبی دیاں زلفاں نو مہاراں بنائیاں نے او دے جشن چی آیا کر چنگی گل ہے ہاں جی ہے مناؤ جشن جان کے چپ کرائیے چاہون میں جشن پہ پڑھتا مناؤ جشن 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 دنیا تیا گیا زہرا دچن مناؤ جشن بڑی مہربانی بڑی مہربانی مناؤ جشن مناؤ جشن مناؤ جشن حسین بادشاہ دی آمد ہویا کیا ہے پر نور ویکھو ذرا سیداں دا درباری ہے حیدر دے گھر آ گیا نبیاں دا سرداری ہے مک گیا گیا ہے سویرا ہے آسیاں دے گھر پایا خوشیاں نے پھیرا ہے مک گیا رتا ہو گیا ہے سویرا ہے آسیاں دے گھر پایا خوشیاں نے پھیرا ہے بس پیا کھلے پیا دین دا کمل مناؤ جشن مناؤ جشن مناؤ جشن
بڑی مہربانی حسین بادشاہ دا ظہور ہو گیا. اللہ دے نبی نے اپنے پیارے نواسے نو ہتھاں تے چایا, پیشانی چومی, رخسار چومے, پوری کائنات نو مخاطب کر کے اللہ دے نبی اپنے نواسے دا تعارف کریں دے ہوئے مسکرا کے فرمائے پہنے, لوگو نواسا میرا نبیاں دا مختاری ہے, لوگو نواسا میرا نبیاں دا مختاری ہے, مورے نبوت میری دائی و سواری ہے, علیت فاطمہ دے دل نام دا رب نے رکھیا حسین, علیت فاطمہ دے دل دا چین نام دا رب نے رکھیا حسین. پورے آج ہو گئے ہن پنج تل مناؤ جشن, تو اتنا بول پمنا اگے میں تو سنیا ہے لوگوں کو بھائی اتنا نہیں بولیں دے ہوں آج تو گت ہے آخری بندے تے کیا آوے وہ تو منٹ لگتا ہے, آخری بندے تے ہار لیا تے کیڑی دیر لگتی ہے. اچھا تینوں یقین ہے بس کوئی نہیں لاونا نہ یہ انہوں چاہتے سی انہوں چاہتے سی گل موک گئی. نہ نہیں تو سر سننے موڈ بناؤ تو میں تو پڑھی رکھنا ہے چونکہ سرکار دا جشن ہے تے جشن دے وچ اگر بندہ تھوڑی جی بھی کمی کر لوے تے پھر لطف نہیں. جشن بنا کے پڑھنا پوندا ہے تے جشن ہی میں پڑھیندا ہے جی میں پڑھدا پیا. اے زبانہ بند ہو گئیاں زبانہ بند ہو گئیاں زبانہ بند ہو گیا, زبانہ بند ہو گیا. پاک نبی دا دنیا وچ مشہور 4 صحابے, پہلا ابو بکر صدیق اتے دوجا عمر خطاب, غنیاں وچوں عثمان غنی, علی حیدر دسے نواب, تجا منکر پیری علی دا ہے اوتے لعنت کرن ثواب. زبانہ بند ہو گئی بڑی مہربانی. زبانہ بند ہو گیا زبانہ ہو گیا, زبانہ بند ہو گیا. زبانہ وڈیاں وڈیاں دی زبانہ, وڈے وڈے بندیاں دی زبانہ, وڈے وڈے گھراں دے وڈیاں وڈیاں بندیاں دی زبانہ. زبانہ بند ہو گیا زبانہ بند. جڑے ویلے نعرہ مارن چپ کر کے کرو زبانہ بند ہو گیا, زبانہ بند ہو گیا, زبانہ بند ہو گیا. 1400 سال دی لمی ویتھے, 1400 سال دی لمی ویتھے حسین دا دشمن بھاویں جتھے لعنت کر آپے اپڑے ویسی او بھاویں ایتھتے بھاویں اوتھے زبانہ. یالی زبانہ بند ہو گیا, زبانہ بند ہو گیا. جس دم جگتے حیدری آیا, جس دم جگتے حیدر
हैदर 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 जिस्म जगते हैदर ही आया पाक मुहम्मद दे सारे मुखालफा दियां जुबाना बंद हो गई याली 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 जुबाना याली याली जुबाना बंद हो गई मस्त जुबाना बंद हो गई जुबाना बंद हो गई कड़न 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 जगते पाक में रान जानी जिस दम चढ़े न जवानी जगते पाक में रान जानी जिस दम चढ़े न जवानी मुनकरा के छा गई हैरानी पिते सब दे हो गए पानी फिर सकी वे दे सेंटर दे मालका दिया दुकान बंद हो गई है फिर सकीफे दे सेंटर दे मालका दिया दुकाना बंद चलो है ओ जाने हुण वेने आ भी केड़ा केड़ा बंदा बोलेंदा है ते केड़ा नहीं बोलेंदा हुण मैं वेखी बलबाले रखना है ते पढ़ी रखना है तो तुस आपे बोलना है सिर्फ सुनता जावे जेड़े बंदे कदे भी नहीं बोल बस भी चुप करके सुनना है अच्छा मेरा पुत्र थोड़ा जी कोशिश और करो चाह बड़ी मेहरबानी हाले नहीं मेरा पुत्र ओ जाने थके तो तुसा ढेर सारे बदे रे पर चलो ओ जाने कितना है बेरद कमाल नारा है दर्दा दुखड़े दे टाल नारा है दर्दा याली याली कितने बेद कमाल नारा है दर्दा दुखड़े दे टाल नारा है दर्दा जशन सुनन हाले आओ एक यहूदी आई ओदी बेटी आई ए आप यहूदी आई ओदी बेटी अली दी कनीज आई उदा दी रात वेरदाई अली हक अली हक अली हक अली हक ए घर आवेया मेरा पुत्र मैंने पानी चाह दे हाँ मेरा पुत्र मैंने पानी ले दे ओ पुत्र पानी चावे आते चाह के सामने लाया बिस्मिल्लाह अबू अली हक
میرا پتر مینوں روٹی دے اے لابو علی حق وہ جویں جویں علی حق کرے اوویں مینوں کاوڑ چڑھدی جاوے ایک نہ دوستاں دے کول گیا میں یہودی میری بیٹی علی دی کنی دے مینوں چنگی نہیں لگدی میرا دل کردا میں قتل چ کراں انہاں کہ نا ایو دی غلطی نہ کرے وہ دائرہ اسلام وچ آ گئی ہے اگر تو قتل تے کیتا تن مسلمان مار کے تے سن اس کہ میں کی کراں میں چنگی کیوں نہیں لگدی میں تیرے ویلے جانا کھاؤ سے ویلے علی حق دے کلکار گدی کھڑی تے میں برداشت کروں انہاں کا حوصلہ کر مسلمان مار کے تے نہیں ہو سکے میں میرے کول برداشت نہیں ہوندا انہاں کہ انج کر تو انہاں مسلماناں دے قاضی کول لگا جا او تے کول فتوی لے لے تو وہی قتل ہو جاسی تو ہی بچ جاسی بالکل ٹھیک ہے قاضی صاحب دے کول گیا قاضی صاحب جی ہو سکا بس میں تواڈے کول آیا ہو سکا بیٹھے کس واسطے آئے اوکھیاں گلاں نبھاون واسطے حکم کر کیویں آیا ہو سکا جی میری بیٹی ہے میں یہودی ہاں تے میری بیٹی علی علی کر دی ہو سکا تے موڑا جان جیندی ہے ہو سکا جی چنگی تے میں نہیں لگدی پر میں کی کراں وہ دائرہ اسلام وچ آ کے میں مارا تے میں مسلمان مار گئے سن میں تو تواڈے کول آیا مہربانی کرو کوئی ہو جا مینوں عمل دسو بھائی اوہی مر جاوے تے میں بچ جاواں ہو سکا او عمل دساں بھائی تیرے تے آنچ ہی نہ آوے ہو سکا جی مہربانی کرو جلدی جلدی دسو ہو سکا لگا جا کوئی انہوں امانت دے چا ہو سکا جی موڑ ہو سکا او امانت جتے رکھے نا چوری چال ہمیں ہو سکا واہ صاحب واہ قاضی صاحب واہ موڑ ہو سکا کدھر سٹ گتے ہو سکا موڑ ہو سکا امانت دی خیانت جو مجرم تو چا بناوے قتل دا فتویٰ میں چاہتے ہو سکا جی بہت بہتر بات ٹھیک ہے گھر چاہے میرے پتر بیٹھی ہیں جی ابو علی حق آئلہ میرا پتر آئے مندری آئیے رکھ چھوڑ سکا جی بسم اللہ ابو علی حق بچی مندری لئی علی حق چاہ کے ٹوری علی حق کمرے چ داخل ہوئی علی حق برتن چ رکھی علی حق ادھی رات دا ویلا ہویا اے دے پیو نو جاگ آئی اے جا کے برتن دے وچ مندری چاہ لی مندری چاہ کے ایس دریا چ سٹی دریا سٹ کے سیدھا قاضی صاحب دے کول قاضی صاحب کیا ہے اس کا سرکار میں تواڈے دسے عمل تے عمل کر آیا اس کا کیا کیتا ہے اس کا میں دتی ہے مندری امانت قاضی کا موڑ اس کا سوس رکھی برتن وچ اس کا موڑ اس کا مراتی چاہ لئیے چنگا کیتا ہے موڑ اس کا سیدھا دریا سٹ آیا اس کا بس موڑ تا قتل ہووے ہی ہووے نہ دریا چو مندری لبے نہ ہو بچے بس ہن قتل ہووے ہی ہووے اچھا انج کر جا انہوں آگاہ کار چھوڑ چتوا چا اس کا ٹھیک ہے جی گھر چاہے میرے پتر بیٹھی ہیں جی ابو علی حق میرا بچڑا میں نے پانی پلا یا علی علی یا علی علی بجے نے دل مننے اسے لے بولنا ہے میرا پتر میں نے پانی پیوا جی ابو علی حق میرا پتر میں نے امانت چاہ دے جیڑی میں تینوں دیتی ہے جی ابو علی حق بچی کمرے چ داخل ہوئی علی حق برتن دے کول گئی برتن خالی اپنے آپ لو دی کوئی پرواہ نہیں علی حق باہر آئی ابو علی حق میرا پتر امانت ابو مندری تا کوئی نہیں علی حق ہو سکتا ہے امانت دی خیانت کیتی ہے میں تینوں امانت دی خیانت دے بدلے دے وچ جرم دے وچ میں تینوں قتل کر چھوڑنا ہے بچی آدھی ابو پرواہ کوئی نہیں علی حق یا علی علی یا علی علی ابو پرواہ کوئی نہیں علی حق ٹریا تے قاضی صاحب کو لگا گیا قاضی صاحب جی ہو سکتا سی میں آگاہ آئی کر آیا چتوائی آیا تو مندریوں دے کوئی نہیں انہوں پاک لگ گئے تو میں قتل دی دھمکی دے آیا ہو سکتا چنگا کیتا ہے میری جو مننی آئی ہونے کر جا گھر کھانا پکوا راج کے کھا وڈیڑ تو انج کرنا بھی برادری دے بندے اکٹھے کر لونے وچ مسلمان ساد لونے تے مینوں ساد لونا تے میرے واسطے سپیشل کرسی منگاویں مینوں کرسی تے بہاویں انہاں دے سامنے انہوں امانت دی خیانت دے وچ جو مجرم تو بناونا ہے قتل دا فتویٰ میں چاہتے ہیں سکتا جی بہت بہتر باسی میں ٹریا امدائی ایک گلی دے وچ لگیا تے ایک بندے ہوکا دیتا ہو سکتا تازہ مچھی انہیں دریا دی پھتی ہوئی مچھی بالکل تازی ہو سکتا میں دے کتنے پیسے نہیں تھے آئلہ پیسے انہیں پیسے دیتے مچھی لئی تے گھارے چاگے میرے پتر بیٹھی ہے جی ابو علی حق میرا پتر ہے مچھی ہے ان پکا تے بہترین کر کے پکاویں تے ٹھیک ٹھاک کر کے پکاویں مسالے شسالے بالکل ٹھیک تے آپ ہی کھا تے مینوں بھی کھوا
تے تو رج کے کھا لویں چکے تیری زندگی دا آخری کھانا ہے تائیں کل قتل ہو ونجنا بچیا دی پرواہ کو نہیں علی حق آئی تنے تائیں تا پاتی جلدی نال میں تنو کرا آیا ہن ذرا غور کرنا ہے علی حق اے باہر ٹر گیا بچی مچھی دا پیٹ چاک کیتا چھری دی نکر تے اوہا مندری بیک کے آسمان دے دیکھے دی یا علی جوڑی جیوی علی حق آئیو تا کامیابی ہے میں سمجھو میں جشن لائے گیا ایڈی دوروں نارے ہم دے پہن جتو تا مطلب اوتھو آئی تھے تا کرانٹی نہیں ہے پڑھدا تے نارے یا علی جوڑی جیوی علی حق مندری صاف کر کے دوپٹے دے پلے بان لئی باجی پکائی اے شام لے آیا میرا پتر بیٹھی ہے جی ابو علی حق میرا پتر میں نو کھانا دے بچی دو روٹیاں بیچ رکھیاں لو ابو جی علی حق ہو سکے میرے پتر تو بھاجی ہو سکے بھاجی کوئی نہیں علی حق ہو سکے دو سکیاں روٹیاں تے او مچھی والی بھاجی ہو سکو تو میں ساری کھا لی علی حق ہو سکے ساری ہو سکے تیرا کے پروگرام ہے پکاوے علی دی کنیز کھاوے علی دا دشمن یا علی حق چلو کوئی نہیں کھا لئی آئی سویرے تے تو قتل ہو جاونا رات گزری دن ہویا یہودیاں نو سدیا وچ مسلماناں نو سد لیا ایک کرسی منگائی قاضی نو سدیا کرسی دے بہا دیتا ہن تساں ایویں سمجھو بھائی اے جویں اے ڈبا ہے نا اے ساؤنڈ والا ایویں سمجھو اے قاضی صاحب ہے ایتھاں کرسی تے بیٹھا آئی اے یہودی اٹھیا اے ساری اپنی قوم نو مخاطب کر کے مسلمانوں نو مخاطب کر کے کہنا بھائی گل سنو اے میری بیٹی ہے کیویں میرا پتر بچی آکھے جی ابو علی حق ہو سکے میں نو امانت دیتی ہے کیویں میرا پتر ہو سکے جی ابو علی حق ہو سکے اس میری امانت دی خیانت کی تھی کیویں میرا پتر بچی آکھے علی حق نہیں ایس گل دی میں منت کر کے داد لئی ساں ایس ایک گل دی منت کر کے داد لئی ساں جو گلا سن دے ہویا ہے سارے سن لو اے میری بیٹی ہے کیویں میرا پتر بچی آکھے ابو علی حق اینو میں امانت دیتی ہے کیویں میرا پتر بچی آکھے جی ابو علی حق اے میری بیٹی ہے کیویں میرا پتر جی ابو علی حق اینو میں امانت دیتی آئی جی ابو علی حق اس امانت دی خیانت کی تھی کیویں میرا پتر بچی آکھے علی حق نہیں میں جی میں منت کیتی ہے نا وہ میں تو سنے ہر گل تے بچی آکھے جی ابو علی حق ہو سکے اس میری امانت دی خیانت کیتی ہے بچی صرف آکھے علی حق جی نہیں آکھیا چونکہ سچے دے مرید آئی نا مندری جو ہس کو علی حق ایسا کیا اور قاضی صاحب کو لوگ پوچھ دیا ہے جیڑا امانت دی خیانت کرے کہا صاحب ہو سکے جی جیڑا امانت دی خیانت کرے کون ہوندہ ہو سکے مجرم ہو سکے سیودی سزا ہو سکے قتل ہو سکے بھی سارے سن لیا قاضی صاحب فتوہ دے دیتا انہوں نے کہا دھی تیری ہے ایک بار نہیں بھاویں 20 باری قتل چکر سارے کو کیا پوچھنا ہے کر قتل ایک تلوار چاہی تلوار والا ہاتھ بلند کیتا تلوار چلاون لگا بچی آکھا ابو ایک منٹ کھڑ ون علی حق ایک منٹ کھڑ ون علی حق ابو ایک منٹ کھڑ ون علی حق انہیں سمجھ گیا بھی شاید ڈر گئی ہے بچی دوپٹے دے پلے نالوں کھولی مندری پیو دے سامنے کیتی ہے سکا ابو آئے بیک لے اوہا مندری ہے علی حق اے تک ان تاریخ دیاں گلاں آئے اگلیاں 2-3 گلاں میں کولوں کردا پہ جھڑ توڑی مطلب کوئی بندہ پوچھے بھائی کیڑی کتاب ہے چن میں پہلے دستا پہ اے گلاں میں کولوں کردا پیا جڑے لے مندری دے پیو دے ہاتھ وچ آئی نا تو اس ویکھنی شروع کیتی بھائی اے مندری تے دریا تے حد ہوئی کھڑی ہے پہتا اے تا بھائی حد تو حد ہوگی اوہ مندری تے
मुंदरी तो मैं दरिया सट्टी आई थी ये तो वापस आ गई हूं क्या करा कादी आका मुक्कर जा भी ओ मुंदरी ओ नहीं ए मुंदरी ओ नहीं हुण मुकरन लग्या है मेरा पुत्र जी अबू अली हक मेरा पुत्र ए मुंदरी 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 मैं मुंदरी मुंदरी मैं मुंदरी मैं मुंदरी मुंदरी मैं मुंदरी मुंदरी मैं जेड़े मैं करन लगा है अली दी कनीज मुस्कुरा के दी अबू ते मुंदरिया पे विच दरिया फुकाई है या अली मौला मैं को वापस दिवाई है या अली अली या अली अच्छा जन्नत मांगता है बुधार दिठाई हाड़ को सूरज तत्ता लगदा है हाड़ सूरज तत्ता लगदा है वो शाम नु तत्ता लगदा है जशन मनाइंदे पयो कौन हलाली कौन हरामी नारा लाया पता लगदा है हाथी चाके नारा है दरी सुनो चाहते जेकू चंगा लगदा है हाथी चाके नारा है दरी सुनो कि जेकू चंगा लगदा है हाथी चाके नारा है दरी सुनो चाहते जेकू चंगा लगदा खलो जा मेरा पुत्र खलो जा मेरा पुत्र खलो जा मेरा पुत्र खलो जा मेरा पुत्र या अली थोड़ा जो फर्क रह गया कैमरे वाले चेक कराए मैं पैदा हाथी चाके नारा है दरी सुना चाहते जेकू चंगा लगदा है हाथी चाके नारा है दरी सुना चाहते जेकू चंगा लगदा है हाथी चाके नारा है दरी सुना चाहते जेकू चंगा लगदा है दरी सुना खुशी में तू जिद करके गंभीर लैंदा जेड़ी शहर लैंदा निकम्मी लैंदा नबी जांदे पुत्रा दी बनिया सवारी उदे नाल कूफे दे कम्मी लैंदा हाथी चाके नारा है सुनो चाहते जेकू चंगा लगे हाथी चाके नारा है दरी सुनो चाहते जेकू चंगा लगदा क्या बात है लुट के खाइए राज नहीं होंदा कुरान दी कसम है लुट के खाइए राज नहीं होंदा नंगा पिंडा कज नहीं होंदा मुनकर अली दा काबे जावे पाथ पौंदा ही हज नहीं होंदा हाथ चाके ना रहे मेहरबानी हे रब दी दुनिया ते सरदारी सदा दी रब दी दुनिया ते सरदारी सदा दे हे रब दी दुनिया ते सरदारी सदा दे हर जंग जो कुरान थी लड़न दी उमंगे बुखारी शरीफ च डिठा अजब रंगे पूरा 1.5 महीना च भजदे गुजारिया है क्रिकेट दा मैच है खैबर दी जंगे जग दी दुनिया ते याली हे रब दी दुनिया ते सरदारी सदा
ہے رب دی دنیا تے سرداری سیداں دی جشن دے وچ آیا کر جشن دے وچ آیا کر وہ پیو دے سارے بچڑے مرنی متھے وٹ نہ پایا کر وہ جدے پتر دی کھیڈ نماز بنے او دا نام نماز چایا کر ہے رب دی دنیا تے سرداری سیداں آڈر ہے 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 آڈر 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 کہندا آڈر کڈن تو آڈر کڈن تائیں آڈر کتھا کتھا آڈر سیون دی نگری دے وچ جھنڈا ہے چلدا رنگ بے شک تو بن کے دیکھا اوہ شوباز کلندر